نماز اسی پڑھنے آؤ کس وجہ تو پڑھنے آؤ تاکہ متقی بن جائیے پرہیزگار بن جائیے روزہ رکھنے آؤ کس وجہ تو رکھنے آؤ تاکہ اسی متقی بن جائیے پرہیزگار بن جائیے حج اسی کرنے آؤ کیوں کرنے آؤ تاکہ متقی تے پرہیزگار بن جائیے مگر اللہ پاک نے قربانی دا ایک اصول بیان فرما دیتا ہے فرمایا کائنات دے لوگو قربانی کرن تو پہلا متقی بن پرہیزگار بن تقوی اختیار کر پھر قربانی کر تیری قربانی قبول ہوئے گی اللہ تقوی دا معنی کیا تقوی دا معنی گناہاں تو بچنا نیکیاں کرنا اللہ جیسی قربانیاں بھی کری جانے ہاں گناہ بھی کری جانے ہاں قربانیاں بھی کری جانے ہاں شراباں بھی پیتی جانے ہاں قربانیاں بھی کری جانے ہاں نمازاں بھی چھڑی جانے ہاں قربانیاں بھی کیتی جانے ہاں تیسی جناب والا قطع تعلقیاں بھی کیتی جانے ہاں شرک کے بدعات خرافات بھی کری جانے ہاں اللہ سنیا جے ذرا قربانیاں بھی کر رہے ہیں تے لوگاں دا دل بھی دکھائی جانے ہاں اللہ قطع تعلقی بھی کری جانے ہاں اور یارو بندے دی کی زندگی ہے کوئی پتہ نہیں کدوں پیغام اجلا جانا ہے اور جمعے تو پہلا اپنے نمازی بابا جی سرور صاحب دا جنازہ پڑھا کے آئے ہیں کہ نہیں آئے ہیں اللہ زندگی دا کوئی پتہ نہیں آ جاؤ لڑائیاں چگڑے چھڑ دو اللہ قطع تعلقیاں چھڑ دو اللہ اکبر ایتھے میں ایک مثال دینا چاہنا میرا سونا ویر 8 تو 10 دن اسی جانوروں اپنے کار اندر لے کے آئیے او دی پرورش کریے گلے تے چوری چلان لگیاں ترسوں گئے ناؤ اللہ بچیاں دا باپ الگ روندہ نظر آندہ ہے بچے الگ روندے نظر آندے نے بچیاں دی امی الگ روندی نظر آندی ہے اوہ جانور تے تینوں ترسوں ہے انسانہ تے کیوں نہیں ترسوں دا اللہ اپنے باپ نڑ 15 تو 20 سال ہو گئے نے قربانیاں بھی کری جانا ہے اپنے باپ نو بلا کے راضی نہیں اللہ تینوں باپ تے ترس نہیں ہوندہ اور جنہیں تینوں پڑھایا تے لکھایا اللہ قربانیاں بھی کری جانے ہیں ماں دا دل بھی دکھائی جانے ہیں ماں تے ترس نہیں ہوندہ بڑھی جی ماں تے اللہ قربانی والے جانور تے تینوں ترس آندہ ہے اوہ ماں جمع ویر تے تینوں کیوں نہیں ترس ہوندہ اپنی بہن تے تینوں کیوں نہیں ترس ہوندہ اللہ فرمانے اوہ قربانی کرن والے پہلے تقوی اختیار کر نیکیاں اختیار کر پھر قربانی کر تیری قربانی دا مزہ آئے گا آؤ میرے ویرو آخری پیغام ہے قربانی کرنی ہے قربانی کرن تو پہلا گناہاں نو چھڑ دینا ہے شرک نو چھڑ دینا ہے بدعت نو چھڑ دینا ہے نمازی بن جانا ہے اللہ اگر لڑائیاں جھگڑے کیتے نے تے صلح کر لینی ہے قربانی دا جانور پیغام دیندہ ہے اوے اللہ دے بندے جنج میں اپنے دل نو حسد تو کینے تو بغض تو انانیت تو صاف کیتا ہے انج تمہیں اپنے دل نو حسد تو کینے تو بغض تو انانیت تو صاف کر لے پھر قربانی کر تیری قربانی دا مل پہ جائے گا اللہ پاک فرمانے نے فرمایا لن ینال اللہ لحومہا ولا دماؤہا ولیکن ینالہ التقوی منکم فرمایا کائنات دے لوگو جیڑیاں قربانیاں تسی کر دیو انہا قربانیاں دا خون میرے تک نہیں جے پہنچ دا انہا قربانیاں دا گوشت نہیں جے میرے تک پہنچ دا اللہ سونیا کی پہنچ دے فرمایا وَلَاكِنْ يَنَالُهُ التَّقْوَى مِنْكُمْ فرمایا دا تقوی پہنچ دے تقوی اختیار کر تیری چھوٹی تو چھوٹی نیکی اللہ قبول فرما لے گا اللہ اکبر اللہ قربانی دا پیغام نمازی بن جاؤ قربانی دا پیغام ہے اپنے دلان دے اندروں
حسد کینہ بغض انانیت تکبر ختم فرما لو تقوی اختیار کرو انہاں دلانو پاک صاف فرما کے قربانی کرو جنج جانور دے اندر آجزی ہے تیرے سامنے بڑے پیار نہ لیٹ گئے انج اپنے اندر آجزی پیدا کر رب دے سامنے لیٹ جا اپنی پشانی نو جھکا لے اللہ تیریاں نیکیاں بھی قبول فرمائے گا تے اجر بھی عطا فرمائے گا